350، پیاز 350۔ حالانکہ چپس والا آلو اینے دا ملدا۔ ریٹ ویکھ لو، 1100، 1200 جیہڑیاں مرچاں نیں۔ فرسٹ کلاس 850 روپے، 500۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تے ماشاءاللہ اج اتوار دا دن ہے۔ تہانوں پتہ کہ اتوار نوں دن نوں بڑی تیزی ہوندی سودے دی، سودے دی تیزی ہوندی اتوار والے دن۔ 28 تاریخ ہے تے ہاں، انشاءاللہ پتہ کراں گے کہ اگے جا کے سبزیاں دا، کہ اج سبزیاں دا کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہویا۔ لاہور منڈی، بادامی باغ والی ایہہ منڈی ہے تے سب توں وڈی منڈی پاکستان دی ایہہ ہوئی ہے۔ تے انشاءاللہ پتہ کراں گے سبزیاں دا اج ریٹ کی، کیونکہ پالک تاں اج جیہڑا نا، پالک تاں اج ڈاؤن ہویا ہے نا ریٹ۔ پالک تاں 150 وی ملدی پئی، 200 نوں وی ملدی پئی۔ پالک دا وٹا تاں ہے نا ڈاؤن، لیکن اگے پتہ کراں گے کہ اصل سبزیاں جیہڑیاں دوسریاں نیں، انہاں دا کی ریٹ شیٹ ہے۔ ٹھیک ہے لالا، السلام علیکم۔ میں کہیا سرکار اینے دن کتھے رہے پہلے؟ بھنڈی بھیجدے رہے نیں، منڈی نہیں آن دے۔ اج بھنڈی دا وٹا کی پایا؟ 600 روپیہ دھڑی جیہڑا نا بھنڈی ایس ٹائم جیہڑا نا منڈی the rate جیہڑا نا جا رہیا۔ تے لالا مٹر ہے؟ مٹر جیہڑا نا 2500، مٹر ایس ٹائم تیز ہے۔ مٹر، شملہ مرچ، ایہہ تھوڑا جیہڑا نا تیز وٹے جاندے پئے۔ اگے آ گیا گھیا۔ لالا، کنے دا گھیا؟ 600 روپے دا گھیا۔ کل ایہہ گھیا 1000 روپے ہیگا سی، 800 وی ہیگا سی، 900 وی ہیگا سی، لیکن اج جیہڑا نا 600 روپے گھیے the rate we جیہڑا نا ایس ٹائم تقریباً معمول دے مطابق تھلے آ گیا۔ باقی رش وی اینا ہے نا، لو ویکھو، آہو لائناں لگیاں ہوئیاں نیں ماشاءاللہ۔ وجہ کہ گاہک ہووے تے فیر لائناں لگدیاں، نہیں تاں بالکل ایتھے گاہک معلوم وی نہیں ہوندا۔ دیکھو لائن ٹٹدی نہیں پئی ہے۔ حاجی صاحب، کی ریٹ؟ 350، پیاز 350 روپے۔ چھوٹے کی ریٹ نیں مٹر؟ 130۔ 130؟ اوہ دوئے تاں بڑے مہنگے نیں۔ ایہہ ابلے نیں، بی ہوندا۔ اچھا، اچھا، بی ہوندا، ابلے ہوندے جی، ایہہ اصل جاندے زیادہ۔ اچھا، ٹماٹر ویکھو کہ ٹماٹر، چھوٹے چھوٹے ٹماٹر ہن تے ریٹ تسی پچھو انہاں دا۔ ہیں؟ 1100 روپے دھڑی جی اج۔ موٹے ٹماٹر 1500، 1400۔ اج تے گل وی نہیں کرن دتی نے، سلام وی نہیں بلان دتا نے تے 1100۔ پہلے لتی۔ جدوں سستے ہوندے نیں، ہیرے ورگے رلدے نیں، اودوں گاہک پتہ کی کہندا؟ او نہیں یار، کی لانا ای ایہدا؟ 50 روپے کلو ہن، نک ونگا کر کے کہنے، کی لانا ای فیر؟ او لانا کی اے؟ ہیرے رلدے پئے نیں، اودوں لے کے جاؤ۔ ہن ایہہ ویکھو جی، چھوٹے چھوٹے ٹماٹر ہن، یعنی کہ جنہاں نال چڑیاں نوں، انہاں نال ریٹ ویکھ لو، 1100، 1200، 1100، 1200 ریٹ ہے۔ جیہڑا چنگا ہے، اوہ 1300 تک جاندا پیا، جیہڑا فرسٹ آ، 13، 14، 15 ایتھے تک جا رہیا، ٹھیک ہے نا۔ لیکن اج جیہڑا نا ٹماٹر دا جیہڑا نا بہت زیادہ ریٹ ایس ٹائم آیا ہویا ہے، ایہدے توں جیہڑا نا عوام ذرا پریشان ہے۔ ٹماٹر دے ریٹ توں جیہڑا نا لوک پریشان ہے۔ حاجی صاحب، میتھی کی ریٹ ہے؟ میتھی اج سستی ہو گئی ہے۔ دیکھو جی، میتھی دا وٹا وی اج انہاں سستا کر دتا، یعنی کہ 1000 روپے دھڑی۔ دھنیا وی 200، دھنیا وی 200، دھنیا وی اج تقریباً جیہڑا نا سستا ہے۔ اج کل نالوں جیہڑا نا سودے تقریباً جیہڑا نا سستے ہے، کیونکہ جیہڑی اک شملہ مرچ ہے نا، اوہ 1000، 1100 نوں، 800 نوں، 900 نوں، اوہدا مختلف ریٹ ہے۔ باقی جیہڑا نا، اگے توں میں آکھیا سرکار، چائنا کی ریٹ ہے؟ ہیں؟ اچھا، جیہڑا ادرک the rate ہے نا، اوہدا ودھیا ریٹ، باقی جیہڑا ریٹ ہے نا، 300 ہے۔ جیہڑا کچا ادرک ہے نا، اوہ 300 روپے پے۔ میں کہیا کی ریٹ لائے نیں بینگن؟ ہیں؟ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ اگے شلجم، نواں شلجم۔ ہیں؟ نواں شلجم جیہڑا نا اج 500 روپے دھڑی، 700 توں ایہہ وی تھلے آ گیا، یعنی کہ 700 والا جیہڑا نا 500 تے آ گیا۔ تے چنگا جیہڑا گھیا اوہ، اک تاں اج رش ہی بہت، بہت رش ہے ماشاءاللہ۔ زبردست، بڑا ماحول اچھا زبردست بنیا ہویا منڈی دا، کہ رش بہت ہیگا، کھلوتا نہیں جا رہیا اج۔ او میں کہیا لے آ، ہن نویں آلو لے آ۔ نویں نیں، کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ باقی جی کنٹینا آلو ہے، بڑا اچھا زبردست آلو ہے۔ ویسے اوہدے نال آ کے، چھوٹا بھائی ہے، اوہدے نال مذاق مذوق کردے رہی دا جھٹ۔ تے ویسے بہت زبردست جیہڑا نا چپس والا آلو ہے، ٹھیک ہے نا۔ حالانکہ چپس والا آلو اینے دا ملدا نہیں ہے۔ شاید پتہ نہیں کیوں اینے دا ویچ رہیا۔ کیہڑے غصے چ اج کل ہوندا ہے۔ سودا ہی نہیں وکدا۔ ہاں، سودا نہیں وکدا۔ نہیں، گاہک تاں ٹھیک ہے، اج اتوار ہے، گاہک تاں زبردست ہے۔ حاجی صاحب، نیمبو کی ریٹ ہے؟ 150 روپے کلو، 150 روپے کلو چائنا دا نیمبو ہے، ٹھیک ہے نا؟ دیسی تے 2500 روپے، 250 روپے دھڑی۔ مرچاں جیہڑیاں نا اج 250 روپے دھڑی، بڑیاں ہیرے ورگیاں جیہڑیاں مرچاں نا، فرسٹ کلاس مرچاں جیہڑیاں نا 250 روپے اس ٹائم جیہڑا نا مرچاں، ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ گاجر تے ٹینڈے، اروی؟ اج توں میرے ویر نوں بڑا پچھے بٹھایا ہویا دھپ تے، کی گل؟ گوبھی کی ریٹ ہے؟ 700، 650 روپے دھڑی۔ اج گوبھی the rate تھلے آیا ہے۔ گوبھی the rate اگے نالوں جیہڑا نا تھلے آیا ہے اج۔ پھلیاں وی جیہڑیاں نا، پھلیاں وی اج ریٹ تھلے آیا ہے۔ 750 روپے دھڑی پھلیاں اج جیہڑیاں نا 750 روپے دھڑی ہے، ٹھیک ہے۔ اگے دیسی سر؟ دیسی 1000 روپے دھڑی۔ تے بھنڈی؟ بھنڈی 700، بھنڈی دا تقریباً 700 ہی اج جیہڑا نا وٹا 700 ہی چل رہیا، ٹھیک ہے نا۔ اوہدی وجہ ایہہ کہ سودے زیادہ آئے نے تاں واسطے ایہہ ریٹ ہے، نہیں تاں قطعاً ایہہ ریٹ نہیں ہو سکدا سی۔ ایہہ ماشاءاللہ سودے زیادہ آئے نے، 100 روپے دھڑی۔ ویکھو جی، 1500 روپے دھڑی، اینے پیارے ٹماٹر، ٹھیک ہے نا۔ یعنی کہ جیہڑی چنگی چیز ہے، اوہدا ریٹ ہے، ٹھیک ہے نا۔ جیہڑی اج گولی ہے نا، 150 لے کے اوتھے کی کریے؟ گاہک کہندا 10 روپے دا ٹماٹر دیو۔ ہاں جی۔ ایتھے 25 روپے دا ٹماٹر ایتھے 5 روپے دی مرچاں کہندے نے، 10 روپے چ ٹماٹر وی دیو، دھنیا وی دیو، دھنیا وی دیو۔ باقی اتوار ہے، اتوار ہے، اوہ جیہڑا اک ادھا سودا مہنگا ہے نا، تے لوک جذباتی ہوندے نے، فیر جذبات نال گل کردے نے۔ بینگن جیہڑے نا 400، 450، 400، 450، 300 وی دے رہے نے۔ کریلا جیہڑا نا، کریلا تھوڑا جیہا مہنگا ہے۔ کریلا جیہڑا نا صرف اوہ تھوڑا جیہا مہنگا ہیگا۔ لالا، کی ریٹ کریلا؟ 850 روپے دی دھڑی کریلا جیہڑا نا اوہ جا رہیا اس ٹائم۔ باقی انشاءاللہ تہاڈے سامنے جو وی مال ہوندا ہے نا، اسی ڈبل ڈبل اس گلوں پچھنے۔ ویکھو، اک جاگے ہیگے سی بینگن 300 نوں، اک جاگے آ گئے 400 نوں، ٹھیک ہے۔ اک جاگے گاجراں 500، اک جاگے 600۔ اسے طریقے ریٹ the جیہڑا نا فرق آندا جاندا ہوندا ہے، ٹھیک ہے نا۔ ریٹ the تھوڑا۔ سٹور والے آ گئے جی۔ شلجم۔ السلام علیکم سر۔ سر، کی حال؟ آتما رل گئی۔ اج تاں دوسریاں دی وی آتما رل گئی ہے تے توں۔ 400 روپے دھڑی خریدے نے، 300 پا رہے ہیں۔ اچھا۔ نقصان ہو گیا، 13,000 گھٹ گیا۔ تینوں وی ایویں کم، تینوں ہور کم۔ کیا سر، کی ریٹ ہے اروی اج سر؟ اروی سر اج 500 روپے دھڑی ہے۔ 500؟ ہاں جی۔ ایہہ میرے خیال نال گاجراں طرح نا، جیویں پچھلے سیزن رہیاں نا گاجراں، ہاں جی۔ اس وچ ایتکی تساں اٹھین ہی نہیں دتا اروی نوں۔ اروی 400، 450، 500، بس ایہو ریٹ جیہڑا نا اروی the rate ایہو ہی رہیا سی۔ اروی نہیں، لوبیے دا پتہ کریں۔ لالا، لوبیا کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی، کیونکہ سستا ایڈا جلدی کیوں گیا اجے؟ گاہک تاں ٹھیک ہے۔ اچھا جی، اک نویں آئٹم آئی ہے، نویں آئٹم، اوہدا اسی ریٹ پچھاں گے کہ نویں آئٹم دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ نویں آئٹم دا وی اسی انشاءاللہ ریٹ پچھاں گے کہ نویں آئٹم دا کی ریٹ آیا۔ السلام علیکم سر، کی حال ہے؟ نویں آئٹم آئی جی مونگرا، ٹھیک ہے سر، کی ریٹ ہے مونگرے دا؟ 2000 روپے دھڑی دا۔ 2000 روپیہ سدھا دھڑی دا، 400 نوں کلو۔ کوئی پچھن دسن والی گل نہیں ہے، 400 کڈھو تے کلو تلا لو۔ تے دیسی پھلیاں؟ دیسی پھلی 1200 دی دھڑی۔ 1200 دی دھڑی، کیا بات ہے، زبردست ہے۔ دیکھو نا، اج کوئی ایسی جگہ خالی نہیں ہے کہ جتھے سبزی نہ ہووے، ٹھیک ہے نا؟ انجے کوئی عوام کہی جاوے تے کہی جاوے۔ اوہدی وجہ ایہو ہی ہے، تہانوں دسیا نا کہ جنا تک ماشاءاللہ سودے کھلے آندے نے، اونا تک ریٹ وی زبردست رہندے۔ کیونکہ ساڈی کوشش ہوندی ہر سودے، ہر the rate. اج کی بنیا گوبھی نوں؟ ہیں؟ اج اتوار سی، گاہک گھٹ نکلیا۔ اونجے تسیں گل سندے وی نہیں جے۔ ہاں، نہیں، نہیں۔ پورے بدمعاش بنا اے توں۔ ہاں جی، اودوں پیر بھارا ہوندا اے ساڈا۔ ایہہ تاں فیر سجن ہویا۔ اج کی 700، 800؟ 700، 650، 700۔ 700، 650، ایہہ صبح the rate چلدا پیا۔ ایہہ گاجر 600 روپے، ہن 500 کر دتی ہوئی تاں ٹھیک، وکھری گل اے، لیکن صبح جیہڑا نا 600 روپے۔ چل جی۔ جیہڑے 700 ویچے نیں تے ایہہ 600 روپے لگے۔ 600 روپے دھڑی۔ تے ایہناں وچ صرف سودیاں چ فرق ہوندا اے، کوالٹی the فرق ہوندا اے۔ وی ایہدے چ کوئی نہیں فرق ہوندا کہ ایہدے وچ کوئی سونا لگ جاندا، نہیں، صرف اک کوالٹی the فرق ہوندا اے۔ اچھی ماڑی چیز جیہڑا نا ریٹ اے، ٹھیک اے۔ رج کے گلاں کر لے۔ میں کہنا دسنا، فیر میں تینوں دساں گا۔ مٹر ای اے نا، مٹر تاں نہیں نا، ایویں گل اے۔ ہاں، دیکھو جی، مٹری تے مٹر وچ بہت فرق ہوندا اے، لیکن لوک ایہہ نہیں جاندے ہن۔ اوہ کہندے ٹھیک اے، ایہو ای مٹر بنا کے جاؤ، لیکن سالن بھاویں شہد وغیرہ بن جاوے۔ اوہناں کہنا ٹھیک اے جی، ایہہ لے جائیے۔ حالانکہ مٹری اے؟ بکری دا، ہاں۔ بکری دا گوشت ٹیسٹ۔ جی۔ پانی دی تاثیر اے، ایہہ پینسل مٹر اے، مٹری وی نہیں اے۔ اچھا۔ ایہہ جتھوں آ رہیا نا، اوتھوں دا پانی اس طرح دا اے کہ ایہنوں پکائیں گا کہ مٹھا۔ سوات وچوں آندا نا، سوات وچوں زیادہ آندا۔ نہیں، ایہہ بلوچستان ای۔ اچھا، لورالائی۔ ایہہ بلوچستان ای۔ ایہہ مٹر پکائیں گا، مٹھا نہیں بنے گا۔ پانی دا حساب اے۔ تیرے پنجاب چ ایہی پینسل مٹر لگدی اے، مٹھا پکدا اے۔ مٹھا، مٹھا۔ ایہہ مٹھا نہیں پکدا۔ تے اوہ سوات وی مٹھا آندا۔ تے تہانوں ہر علاقے دا پانی دا حساب اے۔ بھائی، تہانوں بہت گھٹ نہیں، اگے نالوں جیہڑا گاہک اے نا، اج تیز ہیگا۔ باقی توڑو توڑ ویکھو، پورا ماحول بنا۔ اج تے 2200 روپے۔